بھائی زیب، لکھے ٹھیک نی کاتب زندگی دا، بھاویں لکھیا ای الف یا بے لکھیا ای۔ اتوں اڈی ہوئی جھولی صرف دعائیں اچ، بہہ ہنجواں نال چا بھے لکھیا ای۔ بھکھ رج نہ مرن تے جیون دس، تنویر دا مالک جے لکھیا ای۔ ہکو دس چا لفظ منیون لکھیا ای، باقی کجھ نہ پچھدا کھے لکھیا ای۔ اور پیارے بھائی ملک خرم شہزاد آہیر صاحب، حال مقیم قطر، کہ دلا جتنا آکھ میں اتنا روناں، پر اے نیندر ودھ نہ گھتیں۔ خوددار دی منت ای ہجر توں ڈر کے، خودداری مدھ نہ گھتیں۔ اور مسیں ڈٹھی ای غرض دے ایریاں توں، نویں وت کائی کدھ نہ گھتیں۔ راہ موت دے لا تنویر نوں چھوڑیں، اوہدے شہر دا پدھ نہ گھتیں۔ آخر تے دو شعر بھائی اورنگزیب بھرائی صاحب کہ پتھراں پریت پا لئی جس دیں وی نال شیشے دے، میری وی سوچ بن گئی آپے خیال شیشے دے۔ پگڑی دا وارث ہے یا وت اے منحوس دھی، اللہ دے راز جاندا اے کیڈن کمال شیشے دے۔ مہربانی پیارے بھائی۔ اللہ دے راز جاندا اے کیڈن کمال شیشے دے۔ اور ویلے دا بہہ کے روندیاں ہن تاں سوا کے ستھر۔ مہربانی صاحب۔ ویلے دا بہہ کے روندیاں ہن تاں سوا کے ستھر، منگدن جدن کھڈاونے ماواں توں بال شیشے دے۔ منگدن جدن کھڈاونے ماواں توں بال شیشے دے۔ اور محترم نواز صاحب، کہ ساقی پیوا رجا کے ہک ہور وی احسان کر۔ ساقی پیوا رجا کے ہک ہور وی احسان کر۔ میں نہیں قرآن پڑھیا، پچھ لے سوال شیشے دے۔ اور امیراں دے ہتھ کپیندے تنویر ہوندا انج تاں، غریباں دے سر تے لیندا اللہ جے وال شیشے دے۔ نازش بھائی، دل کوئی نہ بھریا، منگیا سہی۔ دل کوئی نہ بھریا، منگیا سہی۔ ہووے آ سجناں دی ٹولی، جیہڑے نال رلا کے کھیڈن ہا نت ہار کبوتر ڈولی۔ اور ہتھ جوڑ کے سانگا بکن دی گل جداں میں تنویر پھرولی، سر ہاں تے سٹ کے بھکھ بھڑوی روندی رہی پر منہ نہ